سنو آقا دے غلامو اس نبی کریم دا ذکر پہ کرنے آ جے بارے چ توجہ میرے آل اس آکھیا ہاتھ کار وال تے دل یار وال اگے پیچھے ویکھ سو تے تانوں کوئی بھی خطیب کچھ سنا نہیں سمجھن لگا توجہ میرے آل اس نبی دی گل پہ کرنا وا جڑا نبی دا سردار ہے آمنا دا لال ہے امت دا غمخار ہے رحمت للعالمین شفیع المذنبین خاتم النبیین اس نبی دی بربرگاہ وچ ہاتھ جوڑ کے اسی پہ کہنے آ ترامیا ویکھنے ہو اے گلاب نے پھول ہون چاول نہیں
تو میرے بھائی میرے بھائی میرے بھائی جب حضور کی آمد ان پاس آخری بات ہے تو پھر کعبہ جھکا کہو سبحان اللہ سبحان اللہ کعبہ تے امام اہل سنت عظیم المرتبہ مجدد دین و ملت کشتہ عشق مصطفیٰ امام مدرسہ خان بریلوی بول پہ فرمایا حاجیو شہنشاہ کا روزہ دیکھو حاجیو سایہ دیکھو سایہ دیکھو سایہ دیکھو